ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ بہت سارا پیار تے بہت ساری رسپیکٹ۔ تے سب توں پہلاں اج دے ولاگ چ بیبے آ گئے آ۔ بیبے، السلام علیکم تہانوں۔ السلام علیکم۔ تے وعلیکم السلام۔ ٹھیک آ۔ السلام علیکم۔ اچھا۔ تہاڈا؟ اسیں بہت ودھیا واں تے امید کردی تسیں وی ٹھیک ہووو گے۔ تے بیبے، اج کی پکاؤن لگے او؟ اج میں لگی آں حلوہ بناؤن تے میں کہیا آسمانے نوں تے موجے نوں وی آواز مار لاں۔ اوہ وی میں نا ہلے ولاگ نہیں سی شروع کیتا، بیبے کہندی وی ہے نا عثمانہ کتھے آ، موجہ کتھے آ، فون کر، میں حلوہ پکاؤن لگی آں۔ میں کہیا فیر آپاں ولاگ بناؤنے آں تے ولاگ دے وچ وکھاؤنے آں ساریاں نوں کہ اج اوہناں نوں گھروں جا کے مینوں لگدا کڈھنا پینا وا۔ تے جانے آں ایتھوں، جا کے اوہناں نوں لے کے آؤنے آں۔ تے بیبے، تسیں اونی دیر دے وچ بنا لو حلوہ۔ سواد بناؤنا وا تے آنڈے نہیں اج حلوے چ پاؤنے۔ نہیں، اج بناؤنا وا آپاں پانی والا حلوہ۔ ایہہ کیہڑا ہوندا؟ اچھا، جیہڑا عام سادہ۔ ہاں، جدوں پہلے وقتاں دے وچ، جدوں اج کل دے وچ جدوں توڑیاں دھڑا بناؤندے سی، آپ ای بناؤندے سی۔ ہن تے لوک نا سددے نا دھڑا بناؤن نوں۔ ہاں ہاں۔ اودوں آپ ای بناؤندے سی بندے جیہڑے آ تے بڑھیاں حلوہ ہے نا بناؤندیاں ہوندیاں سی، پتلا جیہا کر کے دے دینا، سنگ دے وچ توڑی پھسی آ تے وی چلو ہے نا کھا لین ایہہ، سنگ ذرا کولا ہو جاوے۔ ہاں۔ تے اوہ پتلا جیہا کر کے تے اوہناں نوں دے دینا۔ اج پتلا جیہا کر کے دینا وا۔ ہاں، اج آپاں اوہ حلوہ بناؤنا وا جیہڑا توڑی والا تے گھر دا جیہڑیاں مائیاں بناؤندیاں سی حلوہ، ساڈیاں امیاں دادیاں جو، اوداں دا حلوہ آپاں بناؤنا وا۔ چلو، اللہ کرے۔ سوجی، مطلب جیہنوں کہندے ہوندے وی سوجی۔ پپا وی، پپا کہہ لو۔ نہیں، پپا تے کہندے سی نا، جدوں چول اوہناں نوں بھا لئیدا سی۔ ہاں۔ اوہناں نوں پپا بنا لینا، گڑ والے بنا لینے چول۔ ہاں۔ تے نکے نکے جواکاں نوں کہنا وی آ جاؤ پپا کھا لو، اج پپا بنایا وا۔ پپا، میں نا نکا ہوندا سندا ہوندا سی، جدوں وی آہو سا چول مٹھے پکنے نا تے اوہ چول چنگے نہ ہونے تے اوہ بہہ جانے، چول کھڑے کھڑے نہ رہنے۔ اوہ نا اینے نا چول لما نظر آؤندا باسمتی دا، اوہ نہ ہونا تے چول بیٹھے ہونے تے کہنا، لے اج تاں پپا ای بنا تا، وی چول تاں بھورا نہیں کھان والے، سواد نہیں ہیگے، پپا بنیا ہویا۔ تے باقی چلو ٹھیک ہے جی، تسیں فیر بناؤ۔ ہاں۔ تے میں آیا، موجے نوں لیاواں، موجے نوں گھروں کڈھنا پینا بس اج۔ عثمانے نوں وی لے کے آؤنا۔ عثمانے نوں فون کیتا میں، عثمانے نوں فون کیتا ہویا وا، اوہ ہو سکدا باہر آ گیا ہووے۔ تے نال تہانوں میں وی وکھا دیواں کہ آہ شیشہ بھائی لگ گیا۔ جیہڑے ویر بھرا کہندے شیشہ ٹٹا، شیشہ جی آپاں نواں لا تا، آہ ہن خراب ہو گیا۔ شیشہ نواں لگ گیا تے آہ خراب ہو گیا۔ ایہہ چ پانی پونی جیہا نہیں آؤندا پیا۔ نہیں آؤندا پانی، صحیح کرا لیا وا۔ ایہہ کیہڑی دی گل آ؟ دوپہرے کرا آپ ای الیکٹریشن نے کر لیا۔ آپ ای ایداں دے کم تے آپ ای کر لئیدے آ۔ ڈیریاں تے بہن دا فائدہ کی جدوں ایداں دے کم ای نہ کریے؟ کتھوں سدیے؟ پل توں لیان کے سدنا پیندا تے فیر اوہ صحیح کردا۔ فیر بڑی ڈیمانڈ اوہدی ہوندی آ وی جھٹ تین کروں گا، ہن مینوں آہ شے ہے نہیں، آہ ہے نہیں۔ آپے لیان کے اسیں پل توں تے کس لیا اے۔ واہ جی واہ۔ تے ایدھر منڈا کہندے کون آیا؟ جٹو آیا۔ ایدھر آ، ایتھے بہہ تھلے۔ بھائی، ہر بندہ کہندا شعر سنا دے، شعر سنا دے۔ فیر اج اک شعر سنا دے۔ ہر بندہ کہندا ہوندا شعر۔ روٹھنا مت منانا۔ اچی۔ روٹھنا مت منانا نہیں آتا، دور مت جانا بلانا نہیں آتا۔ تم مجھے بھول جاؤ تمہاری مرضی، مگر یاد رکھنا مجھے بلانا نہیں آتا۔ ہائے، اک ہور سنا دے فیر، اچی سناؤنا۔ ایہہ چ انرجی نہیں سی ہیگی اس وچ۔ اچھا، ستا اٹھیا ہلے، منہ نہیں دھوتا؟ دھوتا۔ اچھا، چل فیر اک ہور سنا دے فیر۔ زندگی ملی تو کیا ملی، بن کے بے وفا ملی۔ اتنے میرے گناہ نہیں تھے جتنی مجھے سزا ملی۔ واہ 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 جٹو، میلہ ای لٹ لیا ہے۔ لو جی، ہن جانے آں باہر، باہروں فیر جانے آں موجے کولے۔ بیبے، ہن جے تسیں بنا لو، چھیتی چھیتی والا کم کرو گے کہ؟ نہیں نہیں، آپاں چھیتی کر لینا حلوے نوں۔ مطلب اسیں آئیے تے پکا ہووے، ہیں؟ ہاں، فیر آپاں کراں گے گلاں اج جیہڑیاں جنگ دے بارے چ آ، جیہڑی جنگ ہون ڈئی آ رات دی۔ اللہ معاف کرے۔ بہت مسئلہ بنیا کھڑا وا پاکستان تے انڈیا دا۔ صحیح گل آ۔ تے ساڈے تے ویر بھرا جیہڑے اودھر وا، سانوں اوہناں ولوں وی بہت ٹینشن آ وی اوہ آؤندے سی تے پتہ نہیں اوہ ہن کدوں آؤن گے۔ تے بہت اسیں تے پریشان اس گل ولوں۔ تے باقی انشاءاللہ۔ ہاں، باقی انشاءاللہ دوناں ملکاں تے رب خیر کرے۔ آمین۔ ہیں، کیا کیتا ہے آپ نے؟ چوری سویرے پھڑی کبوتری جی، چٹیاں دی کال نوکی جی۔ چٹیاں دی کال نوکی کیہڑی ہوندی اے؟ ہاں، چٹیاں اکھاں، کالی نوک اسے کہتے ہیں۔ چٹیاں دی کال نوکی جی۔ کال نوکی، اچھا۔ آہ ایہہ رنگ لگی آ جی۔ جیہدی وی ہیگی منگن نہیں آؤنی۔ بئی جیہدی وی ہیگی منگن نہیں آؤنی جی۔ ایہہ بڑی اوکھی پھڑی اے صبح دی۔ ایہہ جی کبوتری چھیویں کلی دی ہو گئی۔ میں پھڑی آ، کتے پھڑ چیک کری، ساری دیہاڑی بھائی اسیں۔ ہاں۔ ایتھوں بھجی نہیں۔ وی بڑکا کے اسیں بٹھائی اے کبوتراں۔ ویہڑے چ اک واری آئی، دوجی واری آئی۔ ہاں۔ تے کھڈے وڑ کے پھڑ لئی تے میں پھڑی۔ کسے کولوں پھڑی نہیں سی جاندی۔ اچھا، گل پھڑن دی آ چوہدری، بھون بھون والا گل نہیں۔ اوہنے گل کیتی آ، پھڑی میں آ۔ اوہ لکے دے گھروں میں آیا تے ایتھے پھری جاوے، پہلی واری لتھی تے سارے کبوتر میں ول کے لیاندے، سارے اڈ گئے اوتھے۔ ہاں۔ اوہ اک لکا تے اوہ رہ گئی، لکا وی اڈ گیا، اوہ نہیں میں اڈن دتی، ہولی ہولی لے جا۔ ایتھے کی آ کے رکی۔ اچھا۔ اک واری ایداں کیتا واری تے میں بوہا ڈھاہ تا چھیتی چھیتی۔ لے تے بئی جٹو نے پھڑی اے، تہانوں کی پتہ اوئے؟ صحیح طرح کر، لت نہ نکل جاوے ایہدی۔ ایہدی چوری آپاں نا تھوڑی ڈوری سوڑی کر لینے آں۔ ہاں۔ باقی جی ایہناں نے کبوتری پھڑ لئی اے تے ہن لگن لگی اڈے۔ اڈے لگن لگی آ جی۔ ایہہ اڈے آپاں چھوڑنی جی کار دے پوائنٹ تے۔ ہیں؟ کار دے پوائنٹ۔ کار دے پوائنٹ تے مطلب؟ وی جتھے کار the point ہوئے گا نا، وی جداں والی بال تے انعام رکھیا ہوندا۔ اچھا، جتھے کار لگی ہوئی۔ ہاں، اوتھے چھڈنی، بدام بدوم لے آنے نیں، ایہنوں تیاری پاواں گے۔ کیہڑے بدام لیاؤنے آ؟ اوہ مونگ پھلی والے لے آواں گے۔ مونگ پھلی والے کیہڑے بدام ہوندے آ؟ آہ وی اڈن ڈئے آ دو۔ ایہہ کیہڑے، اپنے ای آ؟ ایہہ وی اپنے۔ ایہہ بہت عوام ہتھ وچ ای وڑی ہوئی اے، ادھی آ کھڈے چیک کر لے۔ بس کھڈ چ میرا ویکھیا ہویا تہاڈا، تسیں بس ایہنوں چھیتی چھیتی نا اڈے لاؤ، میں فیر گڈی والا کوئی نظام لبھدا وی جتھے گڈی گُڈی ہوئی نا، اوتھے چھڈ دیاں کبوتر، ٹھیک آ؟ جتھے کوئی کار the point آگا نا، اوتھے آپاں چھوڑاں گے۔ تے گڈی جٹو دی آ۔ گڈی نام ای ہووے، ٹائر تاں تینوں دواں گے ای، ٹینشن نئیں، توں پھڑی سی۔ بہت پیار کرتے ہو تم کو صنم۔ آہ، کی حال آ جی؟ ودھیا بھا جی۔ میں نا ہلے گھرے کہہ کے آیا، میں کہیا میں فون کیتا تے ایہہ پہنچیا ہونا، نئیں تے جا کے میں کہیا اج لے کے آؤنا پینا۔ نئیں نئیں، میں آیا بیٹھا ایتھے، مینوں گل ہو رہی سی میری اک دوست نال تے اوہ مینوں گفٹ لے کے دے رہیا سیگا۔ اچھا۔ اگوں پچھ رہیا وی توں کی لے کے دؤں گا، فیر میں لے کے دؤں گا۔ ایہہ کیہڑا گفٹ آ جیہڑا لے کے دؤں گا تے لے کے دؤں گا؟ ایہی میں پچھ رہیا وی توں اپنی مرضی نال لے کے دینا، اگوں میری مرضی میں تینوں لے کے دواں، نہ لے کے دواں، ہاں۔ کی لے کے دواں؟ ایہنے مینوں دسو۔ تینوں اوہنے کہیا مینوں شرٹ لے دے جیہڑی پلین ہووے آسے پاسیوں۔ ایہہ کی اے؟ ہیں؟ مطلب کہ توں جیہڑی وی شرٹ ہن تائیں پائی نا، اوہ والی بال والا سارا کجھ اتے لکھیا ہوندا۔ اوہی گل کر رہے نا وی اوہ، میں کہیا اوہ تاں میرے کول ہیگے آ نا، میں لے کے دؤں۔ میں کہیا نئیں، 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 نئیں۔ مینوں چٹی چاہیدی آ تے ساری پلین، اتے پاسے کجھ نہ ہووے۔ تے اوہ میں کہیا چلو ٹھیک آ، اوہ ہن مینوں کی لے کے دؤں گے؟ کجھ نئیں۔ ایہہ میں کہیا کیہڑی یاری آ تیری، ایہی تے کڈ ڈا۔ چل آ چلیے۔ کی جانا؟ بھا جی، سرپرائز آ۔ باہر آؤ چھیتی، تہانوں دس دینے۔ سرپرائز وی ویہلا ای ہونا سی، میں تہانوں دساں۔ نئیں، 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 اچھے والا یار۔ جے سرپرائز ودھیا نہ لگا مینوں۔ یار، اللہ خیر کرے گا۔ صرف میں سرپرائز دے وچ نا مٹھے دی تھاں لونا پا دینا، آ جا۔ فیر ودھیا ترلی ہو جانا۔ ایہہ نئیں مینوں پسند۔ او گل تاں سن۔ ہاں۔ آپاں جانا موجے کولے۔ اچھا۔ ٹھیک آ، موجے نوں چلے آپاں لین۔ ہاں۔ ٹھیک آ، اوہنوں کڈھنا پینا، فون فان کوئی نئیں چکدا پیا۔ اچھا۔ ٹھیک آ، بےبے بناؤندی پئی آ گھرے حلوہ۔ ہیں؟ اوہ وی پانی والا۔ ہیں؟ پانی والا حلوہ۔ اوہ کیہڑا پانی والا حلوہ؟ اوہ نہر دے وچ وڑ کے بنائی دا۔ او نئیں بھائی، لے۔ اچھا، گل تاں سن لے یار۔ حلوہ بناؤنا وا۔ ہاں۔ بےبے بناؤندی پئی آ، کہندی وی جدوں نا پہلے دور دے وچ تھریشراں لگ جاندیاں سی، ہاں۔ لوکی بجائی اپنی شروع کر دیندے سی، اوس ٹائم نا پانی والا حلوہ بناؤندے پتلا جیہا۔ آہو۔ ٹھیک آ، وی سنگ دے وچ جیہدے توڑی تاڑی پھسی آ، اوہ نکل جاوے۔ آڑا میرا گل خراب آ تیرا۔ ہاں، میں وی تینوں ایہی سمجھاؤنا چاہ رہیا واں۔ سو ایس کر کے اوہ حلوہ بندا پیا، بےبے کہندی عثمانے نوں تے موجے نوں لے آ۔ پہلے وکھا مینوں۔ نئیں، نئیں، اوہ ہلے تاں رکھن لگے نا۔ اوہ وی وکھا مینوں۔ اوہ رکھن لگے نا، آپاں اونی دیر نوں آ چلیے، فیر اوس اینڈ تے تقریباً پہنچنا جدوں آپاں مڑ کے آؤنا۔ آ جٹو، صحیح دس۔ بندا پیا ٹیوب چ۔ او ٹیوب چ تے اوہ ماروں میں تیرے کن تے۔ کتے نئیں، اللہ دی قسم اے، بس وی بندا پیا، بس جھوٹھ کوئی نئیں۔ بندا۔ بندا پیا۔ جٹو، تیرے توتلے پن دی قسم، ہن دس۔ فیر پچھ لا۔ پچھ لا فیر۔ چل آ چلیے یار، موجے نوں لے آئیے یار۔ ایہہ گل پکی آ؟ پکی، 100%۔ میں گھرے فون کردا وی روٹی رہن دین۔ نئیں، روٹی کھا لا، روٹیاں آپدیاں گھروں لے آویں نا، حلوے نہ کھا لئیں۔ آ اتوں روڑیاں ماردا۔ اوئے، بندے بنو، چلو چلیے یار۔ اوئے، پرے اٹھ۔ لو جی، موجے ول جانے آں۔ آرام نال، بڑی پیار محبت نال۔ بسم اللہ۔ ہو تینوں لبھدا لبھاؤندا میں تاں ایتھوں تک آیا، توں تے ساناں نال بیٹھا ایں موڈھے جوڑ کے۔ پرے ہو جا یار، پرے ہو جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہو بھائی جان؟ ٹھیک ہے جی۔ الحمدللہ۔ ہاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ کتنا بڑا آپ کا منہ ہے۔ آج یہ تیرے نالوں چھوٹا ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہو بھائی جان؟ ٹھیک ہو؟ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ بالکل۔ اب بولنا مت، گالی مت دینا، کیونکہ نہیں یار، اسی تے آپس وچ لگے۔ اچھا، ٹھیک ہے۔ توں نہاتا وا سا، فریش آ؟ کون؟ موجا کے ہو؟ نہیں نہاتا۔ چلو، اڈ گئی چھیو۔ چلو، ہاں۔ دو، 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 دو۔ نہ، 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 نہ تنگ کر۔ یار، تنگ نہیں کر رہے۔ میں گھروں آیا، خالہ کہندی آ، ایہنوں لجایو نہ کتے، ایدھر لجایو نہ کتے۔ منڈا ساڈا کم بہت کردا، تسیں وگاڑ تا۔ ہاں، آہ وی ہس پئے یار، ہس پو مڑا کھل کے، سوچدا گل غلط آ۔ نہیں، نہیں، اسیں ہس پئے۔ بھوا کہندی لے جایو نہ کتے، ایہہ کواری کڑی اے، وی ایہنوں لے جاؤ نہ کتے۔ اچھا یار، اک چھوٹا جیہا فیصلہ کریو، فیر اسیں موجے تے نال اگلی گل سانجھی کردے آں۔ سارے بندے دیکھن والے جیہڑے وی آ، آپاں نوں دیکھدے آ سارے، اوہ کہندے موجا بہت شریف پرسن آ، ایہنوں کچھ نہ کہیا کرو، ایہہ ایں تے ایہہ جوں، ایہہ ساؤ آ تہاڈے ساریاں چوں۔ مطلب واہوا سارا ایداں دیاں تعریفاں جیہیاں واہوا اوہناں نے کرتا۔ تے تسیں کی کہنا چاہو گے اس بارے؟ اسیں تے ذرا کھل کے بولنا اے، کیمرہ چلدا، نہیں بولنا۔ کیمرے توں نہیں اسیں ڈردے آ۔ نوید، دس یار۔ دس یار، چھیتی دس، ٹائم نہیں ہیگا میرے کول۔ منٹ مار۔ چھیتی دسیں۔ میری طبیعت نہیں ٹھیک۔ ڈاؤن آ اوہ۔ اوہ کہنا چاہ رہیا وی میں ایہدے بارے لفظ تک نہیں کہنا چاہندا۔ میں ثابت کی کرنا چاہ رہیا؟ اسیں کرنا چاہندے آں وی توں واقعی بہت اچھا پرسن اے۔ اسیں کہندے چار بندے ہور تیریاں گواہیاں دین، تیریاں شہادتاں دین، کم سدھا ہووے۔ اسیں ایہہ کہندے اندروں ہی نہ نکلے۔ کیوں؟ اندر ہی رہوے۔ نیستی پے جاندی جدوں باہر ہوندا۔ جتھوں گیڑا دے جاویں اوتھے ہی شوم۔ نکل کے ویکھدا نیانا کیہڑا پانی لیاؤن والا وا، میں لے کے جاواں۔ کلھے بندے کول نہیں لیا ہوندا ایہہ۔ ایہہ کوئی غلط گل آ؟ اچھا، گل سن لے میری۔ ویہلا ایں؟ ہاں، میں ویہلا۔ چلیے، لے جاؤ۔ نہ، نہ سہیلیا، ایداں نہ کر۔ کی پروگرام آ؟ گل اے۔ پروگرام ویکھیا؟ دسو۔ کھان دی گل آ۔ کڑاہی پروگرام، کڑاہی، کڑاہی۔ کڑاہی بندی پئی آ، ککڑ بندا پیا، ککڑ۔ دیسی، تینوں میں ہی بناؤنا۔ تینوں مطلب بننا وا۔ بےبے بنا رہی آ۔ بےبے بنا رہی آ۔ یقین من جا۔ کیا بات ہے۔ چلیے؟ چل۔ سمجھ گیا نا گل؟ تول زیادہ؟ ہیں؟ لے، ٹرپین۔ چلن ڈئی؟ ہاں، پوری بھر کے، ہاں۔ کی کرنا؟ او نہیں۔ نہانا وا؟ نہیں، نہیں، ٹرپین نہیں چلدی پئی، موٹر چلدی پئی۔ جو وی چلدا، پانی تے ہیگا۔ منہ دھونا یار اوہنے، گھروں پانی نہیں لبھا۔ تے آ ویکھاں، میں اودوں دا کہی جانا۔ اوہ نہیں، اجے اوہ ستا رہیا۔ اوہ کنی دیر؟ اوہ نہیں اٹھیا تھوڑی دیر۔ چلو اٹھ چلیے فیر، ٹائم نہیں ہیگا یار، ایویں ذلیل کری جانا میں تینوں۔ اچھا نہیں مینوں لگ رہیا پرسنلی۔ چلو جی، لو جی، بسم اللہ۔ ہاں، چھپڑ چوں مجھ ٹھا لئی۔ چلو جی، چلو، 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 شاباش، آگے پیچھے چھو۔ اے یار، تسلا لے آ، پانی بھر کے لیا، مجھ دا منہ۔ اوئے یار، چل۔ پاڑ آ، پاڑ۔ پاڑ، کی حال چال جے؟ بڑا سکوٹر کڈھیا موت دے کھوہ والا۔ ایہہ اللہ دیا بندیا، جوانی دا راز آ، ویکھ چپ پایا پیا کہ نہیں؟ ہیں؟ ایہہ جوانی دا راز آ، ویکھ پچھے پایا کہ ون ویلنگ واسطے کردا ایہہ۔ مینوں وی ایہی لگدا۔ ایہہ اللہ دیا بندیا، F70۔ سہیلیا، چگاٹھاں کنے دیاں بنوائیاں؟ ہیلو۔ ہاں جی۔ سہیلے، چگاٹھ کنے دی بنائی آ ایہہ؟ ایہہ کنے دی بنائی آ؟ اک 7000 دی۔ اچھا۔ ایہدے ماری آ، آ بندے نوں پچھ ایہنوں۔ میں کی پچھنا؟ توں پچھنا۔ اچھا۔ زندگی دی پہلی واری۔ کھادا ای؟ کھادا۔ اچھا، گل سنا فیر۔ کیہڑی؟ آ پیزے والی۔ پیزا کھادا سیگا۔ اچی بولنا اے۔ 2000 دا آیا سی، لے کے آئے سیگے۔ اچھا۔ سارے گھر والیاں نے کھادا۔ ہاں۔ تھوڑا تھوڑا ہی آیا۔ اچھا۔ چس آ گئی۔ ایہنوں پہلے پیزا لیا کے دتا، کہندا ایہدے نال کوئی سالن سولن نوں کیہڑی شے آ؟ نہیں، میں نہیں ایداں کہیا سی۔ کیہنے کہیا سی؟ ایہنے دسیا۔ اوہ نال دا سی اوہدا، اوہ کیہدا منڈا، غلام رسول دا؟ غلام رسول دا منڈا، میرے ماموں دا منڈا۔ ہاں، اوہ کی کہندا وی؟ کہندا نال ایہدا سالن سولن کیہڑی شے آ؟ پہلی واری کھادا، چس آ گئی۔ ہن دوہری واری کدوں کھانا؟ دوہری واری ہن کھاواں گے جدوں پیسے آئے۔ ہن آہ رب دؤگا کہ۔ کنکاں توں پہلے کھادا نا، ہن کنکاں وڈھن جوگا۔ نہیں، ہن ظالما وڈھ تاں لئیاں ہن۔ ہن وڈھ لئیاں کنکاں۔ ہن وڈھ لئیاں تے ہن ذرا، ہیں، اک ہور لیا۔ ہن کلا ہی کھاویں، کسے نوں دسیں نہ، ایہہ تاں تھڑ جاندا ہوندا۔ میں تینوں دسدا کھانا کداں، توں سب توں پہلے گھروں گٹو والا دانے والا گٹو چکنا ای، اوہ موٹر سائیکل مگر رکھنا، سدھا میرے کولے، گٹو میں تینوں دینا دانے والا، آپاں تینوں پیزا کھوا دینا۔ ڈیل ڈن کر دوں میری۔ توں نوکر نوں دینے دانے آپدے نوں۔ یار میں جنوں مرضی دواں، اوہ تے پیزا کھاوے۔ صحیح گل اے۔ لیا فیر، ہیں؟ 2200 دا ہویا، 2200 دی اک، 2000 دا پیزا آیا، 200 مینوں بچ گیا۔ ایہہ بھائی ساڈا کمنٹیٹر اے، میں شغل لگے تہاڈے نال۔ نہیں، نہیں، کیتی اے، نہیں۔ نہیں، نہیں، ایہہ تاں کیتی آ توں، کیتی اے تاں پکی گل اے، سچی اے؟ اچھا۔ سچی گل اے، میں تاں سچی، واہ یار۔ چلو یار، موجا آ جا یار۔ لو جی، سمانے نوں چھڈن آئے آں گھرے۔ ایہنوں اچانک وچوں کالاں آئیاں وی گھرے چھڈ جو۔ آہ تسیں ویکھ سکدے او ڈیرا سمانے دا وا۔ گھرے مینوں نہیں، اوہ میری پارو۔ نہیں، نہیں، میں مکدی جیہی گل جا کے دسوں گا کہ ایتھے دس دیواں؟ نہیں، نہیں، ایداں دی گل دسی دی نہیں ہوندی۔ ایدھر ویکھ میرے ول۔ اوہ چھیمے، آ پراں۔ ارے آ بھج کے تینوں گل دساں۔ چھیمے ارے آ۔ اوئے میں دسدا اوئے۔ ہیلو، ایدھر میرے ول ویکھ۔ ہاں، ہاں۔ ایہدے اج وجیاں ای۔ یقین مانے تے وجیاں ای ابے کول۔ ابے کول وجیاں ای۔ اللہ دی قسم ایہدے وجیاں ای۔ لے، ابا آپاں نوں کٹدا، ابے نے سکوٹر دا ایہنوں کہیا، ایہہ سکوٹر دا ہنے کہیا شوٹر آیا، کہندا مینوں ابا۔ کہندا ابے نے ماریاں اج میرے۔ تینوں روٹی دین تے کم کیوں نئیں کردا؟ تے اینا تھوڑا اوہناں دا احسان، مینوں گھرے رکھی پھردے اوہ۔ لو جی، ماشاءاللہ۔ کڑاہ بن گیا۔ کڑاہ بن گیا تے آپاں پہنچ آئے آں گھرے۔ تے میں موجے نوں پتہ کی کہہ کے آیا بیبے؟ ہاں۔ میں ککڑ پکدا پیا دیسی، نئیں پکن لگا میں کہیا۔ اچھا۔ تے آ جا۔ ہاں۔ اوہ تے آیا اڈدا، اچھا۔ چھالاں ماردا۔ اچھا۔ ہن اوہناں لگے آں پرینک کرن۔ اچھا، مٹھا نئیں ایڈا کھاندا۔ نئیں، پرینک کرن لگے اوہدے نال۔ اچھا۔ پرینک ہن کی کرن لگے آں؟ وی اوہنوں ہن ایتھے گھرے لیان کے دکھاؤن لگے آ کہ بناؤن لگے آ؟ نئیں۔ ہاں۔ ککڑ پکنا دیسی۔ اچھا۔ حامی کو دی، حامی دے نئیں چوچے نکے نکے؟ ہاں۔ اینا کو چوچا لے کے نا پنجرے چ پا دینا۔ اچھا۔ اوہدے سامنے کہنا، "لے وی ککڑ۔" اچھا۔ اسیں ککڑ نال روٹی کھانی آ۔ اچھا۔ لاؤنے اوہناں کجھ شغل۔ تسیں بن گیا ایہہ؟ ہاں، بس بن گیا۔ میں لاہن لگی پتلا، سنگنا بہتا ہوندا جاندا۔ چلو ماشاءاللہ۔ لاہ لو، لاہ لو، ہاں۔ واہ جی واہ، موج صاحب، روٹی تقریباً تیار ہو گئی آ۔ تسیں پہلاں روٹی کھا لو۔ سامان؟ ٹیوب نئیں چلدا؟ روٹی کھا لئیے۔ نئیں، ٹیوب ویل نئیں چلدا پیا یار۔ موجا روٹی کھا لوے یار۔ پہلے نہا لئیے، توں جا۔ اوئے میری گل سن۔ ہیلو۔ ہاں نا، کوک پینی نال یا سپرائٹ؟ کوک۔ ہیں؟ سپرائٹ جو وی آ جائے۔ نئیں یار۔ سیم۔ ہیں؟ ہو کی رہیا اج قسم؟ واقعی میں مذاق سمجھن ڈیا ہالے تک۔ پارٹی دے رہی ہے بھائی۔ پارٹی۔ ہاں۔ ایہہ تاں ہن متھے لگاں گا بیبے دے تاں پتہ لگو بس، اوہنے فون کیوں آیا؟ ممی نے کیتی بیٹھی تیری۔ اوئے رک جا، ہالے کچھ نئیں ہوندا پیا۔ نئیں، ہالے پکدا پیا بس نا، اوہ سلاد کٹدے پئے آ۔ میں کھا لیا۔ کی؟ نئیں، سلاد بھائی، میں فیر تینوں بوتل دا پچھیا، میں سیم نوں لین گھلنا، میں تاں پچھیا۔ جے تے مطلب چاہنا وی لیاواں فیر تاں وی ٹھیک آ۔ لے آ، کسے نے کچھ کہیا تینوں؟ کوک یا سپرائٹ؟ کی پینا؟ فیر سادہ پانی پی لو۔ ایویں لازمی میرا توں 200 لواؤنا ہے؟ سپرائٹ، مزہ ہے۔ Okay, done. علی، چھیتی زور آ یار، روٹی اکٹھے کھانی آ، پہلے ایہہ کھا لئیے، اسیں کھا لئیے۔ پہلاں یار موج نوں کھوا رہے، ایہنوں بہت بھکھ لگی آ۔ آہو۔ ایہنے نا پرسوں دی روٹی نئیں کھادی۔ نئیں، میں تاں کھادی اے۔ کھادی، کھادی۔ لو جی، چوچا آ گیا رکھ ایتھے، دیسی ککڑ۔ ایہنوں کھول ماڑا جیہا، کھول۔ آہ وا نکا جیہا۔ ایہہ آ حامی دا بیمار چوچا کہ صحیح آ؟ صحیح آ۔ صحیح آ۔ ایتھے بیبے دے کولے رکھ دے۔ ٹھیک آ، موجے نوں میں لے کے آؤنا۔ تے جدوں میں کہنا نا، اے میرے ول دھیان رکھیں، ٹھیک آ؟ میں تینوں اکھاں نال اشارہ کروں گا، چک دیویں۔ ٹھیک آ؟ ہاں، چادر چک دیویں، ٹھیک آ؟ بڑے سکون آرام نال بیٹھے آ۔ موجے، عثمانے، آ جاؤ۔ واؤ۔ چمچیاں تے لیا اندروں۔ اچھا۔ موجا، اج تیری سپیشل روٹی سی۔ سپیشل روٹی سی اج تیرے واسطے۔ کل خیر اج۔ دیسی ککڑ، ایویں چلے گا، چیک کراں پیا۔ واقعی۔ نئیں، ہن مینوں یقین آ گیا۔ کی؟ کہ پکیا کچھ۔ او دیسی ککڑ۔ چلو ماشاءاللہ، کل میں منہ دھو لاں۔ آ ویکھاں۔ ایہنے کوئی ری ایکشن نئیں دتا، دیسی ککڑ آ تیرے واسطے۔ بس مذاق ای سی فیر۔ یار لے۔ ہاں دس۔ آ ویکھاں نال۔ آ چیک کر نال، اوہ ہن سالن پکن ڈیا وا۔ اچھا۔ ٹھیک آ، سالن دے نال ہن آہ دیسی ککڑ آ۔ ہٹ جا، ہٹ جا، ہٹ جی، ہٹ جی۔ نئیں، نئیں، نئیں۔ جو ہویا کھا لاں گے۔ نئیں، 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 نئیں۔ میں منہ دھو لاں۔ نئیں یار۔ میں ستا اٹھ کے آیا۔ نئیں، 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 گل سن لے میری۔ ککڑ آ دیسی۔ اچھا۔ ٹھیک آ۔ اگے دس۔ آہ دیسی ککڑ آ۔ اچھا، کھانا؟ ایہدے نال بہہ کے روٹی کھانی آ۔ جگہ دس دے کتھے بہنی۔ بیبے پاؤ، ہاں۔ آ جا موجیا۔ ایویں ٹینشن لئی جانا، ہو جا گاں۔ چلو آ قسمے۔ کی آ؟ منہ نہ ای دھوندا قسمے، اکھاں اوداں ای کھل گئیاں۔ یار کی حلوہ؟ نئیں کی آ؟ تینوں لے کے آیا میں، ایڈی دوروں لے کے آیا وی موجا یار، تینوں کچھ کھواؤنا اے۔ دیسی ککڑ نال بہہ کھا۔ دیسی ککڑ نال بہہ کھا لا۔ نال کر ایہدے پنجرا۔ اوہ پنجرے تے آ بہہ نال۔ مہینے تک ایہنے ہو جانا وڈا تے میں کھا لینا۔ اللہ معاف کرے، کیسا توں ظالم انسان ایں۔ یقین من، بیبے نے مینوں آپ کہیا بناؤن لگی، اوہنے کہیا موجے تے عثمانے نوں لے آ، حلوہ پکاؤن لگی آں۔ یار جو وی ہن وچ لون پا لا۔ لون پا۔ تینوں یاد آ آپاں پہلی کل سالن پیا۔ موجے یاد آ پہلی واری جدوں ویڈیو بنائی سی زندگی چ، حلوے دی بنائی سی۔ مینوں چیک کرا تاں کداں دا لگیا۔ ہیں؟ مینوں چیک کرا تاں کداں دا لگیا، ہن میں اگے رکھو۔ آ پا اتے دے۔ آ دے لئی۔ میتھی۔ میتھی موتھی پا کچھ، جو کوڑا کھا لا، لونا کھا لا، مٹھا کھا لا۔ شورا شورا پیا ہووے، کھا لا دے یار۔ ایہدے اتے پاؤنا؟ اتے پا کھانا وا۔ ہیں، سیریسلی؟ ہیں؟ اوہ آ گیا۔ آ جا، تیری شوگر ودھاواں۔ آ جا، تیری شوگر ودھائیے۔ میں ٹھیک آ۔ اوہ وی عینکاں لگیاں۔ عینکاں کیویں لائیاں تیرے کالیاں شاہ؟ ایہہ نا، ایہہ جیہڑیاں جلیبیاں نئیں ہوندیاں، اوہ چٹنی نال کھاندا۔ اوہ نئیں تاں فیر رولا کاہدا؟ ہن تاں تاں نا اوہی گل آ گئی۔ نئیں، نئیں، پتا کی میرے ذہن چ نمکین تھا۔ مٹھا کھان۔ تیرے ذہن چ کی سی یار، صحیح دسیں۔ میرے ذہن چ کچھ نئیں سی۔ پہلاں چوچا سی۔ ہو نئیں سکدا کچھ۔ ٹھیک اے، جے ہوندا تے میں ہونا سی ایتھے۔ اچھا۔ ٹھیک اے، میں کہیا شاید کوئی ہور گل ہووے۔ اچھا، فیر؟ ٹھیک اے نا، میں کہیا چلو ماڑا موٹا تے کچھ ہوئے گا۔ تھوڑا جیہا ری ایکشن تے دے نا کچھ، مطلب تینوں کی لگا سی ہور؟ ری ایکشن آ میرے منہ تے، تینوں پتا نئیں لگ رہیا کی ری ایکشن آ میرا، مٹھا یار۔ ویسے ہی ایداں۔ نئیں، تینوں لگ رہیا سی فیر جدوں پلیٹاں آئیاں وی یار، ہور کچھ نئیں، چول تے ہونے ای آ۔ چول تے ہونے ای آ۔ میں سمجھیا ایہہ من نئیں لیا سی نا، ایہنوں تھوڑا جیہا یقین سی جدوں میں کہیا بےبے نے بنائے آ، آپدی وی آپاں وی ولاگ توں ہٹ کے بناؤنا۔ ہاں، ہاں۔ اج ایہہ فیر آیا، نال ای اٹھ پیا اوتھوں۔ شکریہ بےبے۔ شکریہ ایہدے واسطے۔ اللہ ویاہ کرے تیرے منڈے دا ایسے سال۔ آمین۔ لے ہن جا جو دس کی کھانا ای؟ آ ہن دس۔ او چھیتی بول، ہن سوچن لگ پیا۔ شاورما کھان چلیے۔ ایہنوں وی کہہ دے۔ او ایہنوں وی کہہ دے، ویاہ ہو جاوے، ایہہ وی کھوا دوں کچھ۔ ایہنے نئیں ہونا، ایہدا نئیں ہونا ہالے۔ میں ہیگا، میرا ویاہ ہوؤگا۔ میری ہجے ایہہ اینی ایکسپیرینس۔ اوہ کہندا میں ہواں گا، مینوں کھوا کچھ۔ ایہنوں کول کم کراؤنا اوہناں 4-5 سال۔ ایہنوں نئیں ویاہندے۔ کم لے لیا نا سارا۔ ہاں۔ فیر ایہناں تنخواہ دا حساب لاؤن گے کہ ہن ایہدا ویاہ کرنا چاہیدا کہ نئیں کرنا چاہیدا۔ ایہہ حساب نال ایہدے رسے بجھے آ، ایہدے رسے بجھے آ۔ ویاہ تے 12 کو لکھ لگ جاندا خرچہ۔ ہاں۔ تے 20,000 نوکر تنخواہ ہووے۔ وی آہ ڈلو آ۔ تے سال دا بن جاندا ہیگا وا۔ سر پاڑ جاندا، گل سچی آ۔ گل تے سن لا۔ ویکھ لے مار کے موجے دے۔ نئیں، ایہدے پینا ای۔ ایہہ غلط گل کر رہے۔ میرا حساب تے دیکھ لے یار، سال دا بننا 2.5 لکھ، 5 سالاں دا بننا وا تقریباً 12 کو لکھ۔ ہاں۔ 5 سال بعد ایہدا ویاہ ہونا۔ سن لے، 12 لکھ پورا کرنا توں سائیاں۔ ایہہ تے واقعی موجے دے ای وج سکدا۔ ہاں، تے میں آکھیا ای آ۔ تینوں پہلے پتا لگ جاندا چیمے آ کو وی کی ہونا۔ کی کہندے؟ دس دے، دس دے۔ ہاں، بڑا ہے نا نکل کرو۔ آہو۔ صحیح گل۔ رسے وجھے تے اج میں دسن تاں دیاں اودوں دا۔ ہاں۔ وی ایہدے وریاں تے ادھروں میری بےبے، ادھروں میری بےبے میرے دوالے، توں وی نکل آ گھروں۔ جائیے کدھر نوں، بندہ پچھے۔ نئیں، گھر دے کہندے فیملی ایہہ کی وی، گھردیاں نوں ایویں آوا یار کیتی جانا، اج میں آیا، اج میں جیوں ڈرامے کیتی جانے۔ ایویں۔ اوئے، اوہی گل، گھر دے غصہ ہو گیا۔ ادھر سن۔ فیملی، ہاں، ہاں۔ میں ایہنوں کچھ کہنا نا ایہنوں، اوداں تے بےبے بھاویں کیمرے چ تے ہووے خلاف ایہدے نال لڑائی چ۔ ہاں، مطلب، ہن میں ماڑا جیہا ایہنوں کچھ کہہ دتا موجے نوں تے نال ای میرے دوالے ہو گئی وی توں کی ایہہ تے پریشر پاؤنا رہنا، توں ایہنوں کیوں کوئی ایداں کہنا رہنا، ایہہ آ، اوہ آ۔ ہن میں اس مانے اک دن تیرے جواکاں دا تے اوہنے تایا بننا آ نا، تے تیرے توں وڈا او، اوہدا ویاہ پہلاں ہو گیا، تے توں اوہ تے ایویں رعب، وڈے تے رعب کون پاؤندا ہوندا وا؟ صحیح کہہ رہی خالہ، میں نال۔ اج پہلی واری۔ اج کوئی اج چوری نئیں ہیگی، کچھ نئیں وجنا۔ کیوں وی؟ تیرا کوئی پتا نئیں، توں کھڑا ڈگ پینا۔ اللہ دی قسم اے۔ اچھا عثمانیا، میں غصہ کنٹرول کیتا سی۔ کیتا سی نا، غصہ کنٹرول کیتا اوہنے تے راتیں مڑ کے کہندا میرا بی پی ودھ گیا، مینوں میسج کرے، او میں مرنے والا ہویا پیا۔ اللہ دے، اودن ہویا نئیں بےبے، دس۔ بہت برا حال ایہدا ہویا کہ ایہدا اینا بی پی ودھ گیا، اینا ودھ گیا۔ ایہہ میں کی کہیا ایہنوں؟ تے پل تے گئے تے سارے ڈاکٹر جیہڑے ہے نا مرنے، اوہ جندے لا کے، ماڑیاں جیہیاں کڑیاں چار ڈگ پئیاں تے جندے لا کے چلے گئے۔ نئیں تے تیرے منڈے واسطے ہن کیہڑا 1 وجے ڈاکٹر اوہدے 1 وجے سی، 9:30، 10 تے ہوئے سی ہلے۔ 10 وجے سی، یقین من۔ 10، 10:30 the time, چاچو گیا، ہر شے بند۔ میں گھلایا، میں کہیا جا ایہدی دوائی لے کے آ، اوہ نہ ہووے مینوں نیند نئیں آؤنی ہیگی، ساری رات میں اندر گیڑے ماری جانے آ۔ سنیا؟ تے اک بلے نے اینا تنگ کیتا، میاؤں میاؤں اوہنے کیتی ہوئی۔ تسیں دے تا۔ اوہ تاں لے گیا موجا۔ اسیں تہانوں ماڑا جیہا کچھ کہہ دئیے، آہ چھوٹا ای نئیں سوت آؤندا۔ جدوں ماڑا جیہا اوہنوں ڈانٹ دئیے، سچی اسیں میں کدھر وچ آ گیا؟ ڈانٹیا نئیں ہیگا آپدے جواکاں نوں کدی۔ کہندی بےبے کہندی۔ ہیں؟ میرے نال وی ایداں ای ہوئی سی، باہروں لڑدا آ رہیا تے اگوں میں آ گیا۔ ایہنوں شروع ہو گیا نا، نکل تیری ایہی تیہی، توں وی ایہنے تیرے پتا کر۔ میری بےبے ہن پتا کی کہندی، تیرے تے رسے پئے، تیرے سوٹیاں پینیاں۔ لو جی، ایہہ جیہڑی جنگ آ، ایہہ ختم نئیں ہو سکدی ساڈے گھر چوں۔ ایہہ کچھ نہ کچھ، وہ کیا کہتے ہیں، کوت کلیش۔ ایہہ کوت کلیش چلدا ایہہ کوت کلیش چلدا رہنا۔ تے تسیں ویکھدے رہنا۔ تسیں ویکھدے رہنا۔ تے باقی جی ایہہ گلاں باتاں چلدیاں رہن گیاں۔ ہوپ فلی تسیں انجوائے کیتا ہونا، تھوڑا بہتا شغل لایا آپاں تے حلوہ بن گیا، کھا لیا۔ تے ہن بےبے ونڈ دیو گوانڈھیاں والے پاسے۔ آ پھڑو، دے کے آؤ۔ آ دے کے آؤ وی سیم، جا۔ ہن بےبے ساڈی ہو گئی کول۔ ہاں۔ ایتھے ولاگ ایتھے کتے ختم کر دے، توں پہلے فیر لڑ پوے۔ لو جی، ہوپ فلی تسیں انجوائے کیتا ہونا تے ہن آپاں ملدے آں تہانوں نویں ولاگ چ اگلے دن۔ دعاواں چ یاد رکھیو، آپدا بہت سارا دھیان رکھیو، خیال رکھیو تے دوواں ملکاں واسطے، اپنے پنجاب واسطے دعا کردے رہیو کہ رب سانوں سلامت رکھے، رب اس دھرتی نوں سلامت رکھے۔ ملدے آں اگلے ولاگ چ۔ رب راکھا۔